غفور ویڈیو یار سونی کر کے بنا میں کیونکہ صبح انشاءاللہ نیٹ تے چلنی ہے جی پنجاب سر سنگیت چینل تو انشاءاللہ یوٹیوب تو کل انشاءاللہ یہ پروگرام انشاءاللہ نیٹ تے ہو سی والے جی
چادر بھیویا امیر شہزاد دی شادی تے مینوں نچن تا دیوے چادر بھیویا جناب عبداللہ صاحب دے والد جی چادر بھیویا امیر شہزاد دی شادی تے مینوں نچن تا دیوے Yeah.